پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ، ہر ایک ایہو دیوے صدا لا الہ الا اللہ، ہر ایک مرضان دی ایہو دوا لا الہ الا اللہ۔ ہاتھ لہرا کے بلند کر کے پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ، ہر مرضان دی ایہو دوا لا الہ الا اللہ، ہر ایک دی ہے ایہو صدا لا الہ الا اللہ۔ اب ویکھ لو لا الہ دا معنی ہے اے نہیں کہ لا الہ دا معنی جناب ہے کہ جو مرضی بندہ ذہن دے اندر آئے دل دے اندر آئے تے بندہ کردہ جائے۔ اوہ آزادیاں ایویں نہیں آزادیاں مل گئیاں۔ آج دے نوجوان ویکھ لو موٹر سائیکلاں دیاں بانسریاں نکال کے تے توتیاں بجاندے نظر آ رہے ہیں، بھنگڑے ڈال دے نظر آ رہے ہیں، خرافات کر دے باجے بجاندے نظر آ رہے ہیں۔ توبہ اللہ میری توبہ، اینا نوجوانانوں کی پتہ ہے پاکستان کمیں ملے آئے، پاکستان کمیں حاصل کیتا گیا ہے۔ ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ تعالی علیہ وسلم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، جس مقام عظیم الشان میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ ذوالجلال دی پاک کلام دا 13واں سپارہ
सिपारे दा रुकू 14वां। सूरत दा नाम सूरह इब्राहीम और सूरत दा रुकू दूसरा। इस मुकामे अजीम शान दे अंदर रब्बुल आलमीन ने अपने बंदियां नूं इस बात तो आगाह फरमाया कि मेरे बंदो मैं रब दा शुक्रिया अदा करदे जाना। रब्बुल आलमीन दियां अता कीतियां होइयां नेमतां दे बदले रब्बुल आलमीन दा सजदे अंदर जाके शुक्रिया अदा करना चाहिए। व इन तउद्दू नेमतल्लाहि ला तुहसूहा। अगर बंदा रब दियां नेमतां नूं गिनन लग जाए न तो रब्बुल आलमीन दियां नेमतां बंदा गिन सकदा। रब्बुल आलमीन दियां नेमतां बंदा शुमार नहीं कर सकदा। नेमतां बहुत ज़्यादा ने। इन्हां नेमतां दे विचों एक नेमत आज़ादी वाली नेमत है। अगर बंदा ये ते गौर करे न कि आज़ादी मिल जाना कोई मामूली बात नहीं। गुलाम बंदे दी कादी जिंदगी होया करदी है। गुलाम बंदा अपनी मर्जी दा मालिक नहीं होंदा। गुलाम बंदा अपनी मर्जी नहीं कर सकता। आज़ादी बहुत बड़ी नेमत है, रब्बुल आलमीन दा इनाम है। कोई भी आदमी है न इंसान ते आज़ादी चाहते ही चाहते ने। ए दरिंदे परिंदे हैवानात ये अगर परिंदियां वाल देखे आ जाए तो दरिंदे जानवर परिंदे भी गुलामी नहीं चाहते, आज़ादी पसंद करते ने। एक ना शिकारी बंदा है, वो शिकार करदे एक परिंदे नो शिकार करदा है, जाल दे अंदर पंसा लैंदा है और उस परिंदे नो कैद करके घर दे अंदर ले आउंदा है ते पिंजरे अंदर बंद कर दिता जांदा है। हुण परिंदा परेशान है, हैरान है। वो आज़ादी वालियां बहारां उड़ के कदी ओ दरख्त ते टुर जाना, कदी किसे पिंड दे अंदर कदी किसे शहर दे अंदर उड़ के टुर जाना। मर्जी है ना अपनी, जिधर जांदा चाहता है परिंदा परवाज कर जांदा है। हुण आज़ादी वाले दिन खत्म हो गए ने, कैद हो गया है। हुण पुरानियां गल्लां सोचन दिया है। अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह वो खाका तैयार कर देन उस परिंदे दी दिल दी हसरत और जो दे ज़हन दे अंदर खाका ने। अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह अपने अंदाज दे अंदर उन्हों बयान करते ने, फरमाते ने। परिंदा ज़ुबाने हाल नाल कह रहा, सोच रहा है, आता है याद मुझको, आता है याद मुझको वो गुजरा हुआ ज़माना। परिंदा सोचदा है और पुराना दौर याद करन दिया है।
آتا ہے یاد مجھ کو وہ گزرا ہوا زمانہ، وہ باغ کی بہاریں، وہ سب کا چہچہانا، آزادییں کہاں ہے وہ اپنے گھونسلوں کی، آزادیاں کہاں ہے وہ اپنے گھونسلوں کی، اپنی خوشی سے آنا اپنی خوشی سے جانا۔ ایک قید خانہ پرندے بھی برداشت نہیں کرے کر دے، آؤ نہ ذرا غور کر دے جائے آجے۔ آزادی دی تحریک نا، آزادی دی تحریک صرف بر صغیر دے اندر مسلمانوں نے ہی نہیں چلائی، بلکہ رب دے نبیاں نے آزادی دی تحریک دا آغاز کیتا ہے۔ رب دے نبی بھی آزادی دی تحریک چلاندے آئے نے۔ آؤ ذرا غور کرے آجے، جناب موسیٰ علیہ السلام اور انہاں دی قوم بنی اسرائیل جیڑے نے، اجے موسیٰ علیہ السلام آئے نہیں، نبی نہیں بنے، اور بنی اسرائیل دے 12 قبیلے نے، تے 12 قبیلیاں دے اندر آپس دے اندر لڑائیاں، جھگڑے، فساد، خون خرابہ، ایک گھر دے اندر 8-10 بھرا ہو نہ رہندے، انہاں دے اندر اتفاق نہ ہوئے، پیار نہ ہوئے، لڑدے ہونے، محلے والے بھی سمجھ دے نے انہاں دا تے آپس دے اندر پیار نہیں، اتفاق نہیں، جدوں مرضی انہاں نو غلام بنا لئیے، جدوں مرضی انہاں نو لتاڑ لئیے، تے جدوں پراواں دے اندر اتفاق ہوئے نا، محبت ہوئے، محلے والے سمجھ دے نے انہاں نال متھا نہیں لانا چاہیے دا، ایک دوجے نال بڑا پیار کرنے والے، ایک دوجے تو جانا قربان کرنے والے نے۔ یہ 12 قبیلے لڑدے نے، تے قبطیاں نے ویکھیا، فرعونیاں نے ویکھیا، انہاں نے ایک ایک کر کے انہاں بنی اسرائیلیاں نو اپنا غلام بنا لیا، ہن اپنی مرضی دے مالک نہیں۔ قصہ مختصر ہے، جناب موسیٰ علیہ السلام آئے نے، آکے انہاں دے سامنے وعد کر دے نے، انہاں نو تبلیغ کر دے نظر آ رہے نے، اور کر دیاں جناب موسیٰ علیہ السلام آزادی دی تحریک چلاندے نے، اور جدو جناب موسیٰ علیہ السلام نے آزادی دی تحریک چلائیے، جناب موسیٰ علیہ السلام لے کے ٹور پے نے۔ اللہ ذوالجلال دا قرآن جے قرآن ہے، اللہ ذوالجلال فرما رہے نے وَنُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ وَنُمَكِّنَ لَهُمْ فِي الْأَرْضِ وَنُرِيَ فِرْعَوْنَ وَهَامَانَ وَجُنُودَهُمَا مِنْهُمْ مَا كَانُوا يَحْذَرُونَ۔ اللہ ذوالجلال نے نانو آزادیاں نصیب فرما دیتیاں نے، اور جناب موسیٰ علیہ السلام نے اللہ ذوالجلال نے فرمایا قوم نو لے کے تے ہجرت کر جاؤ نا، اور جدو بندہ آزادی چاہندہ ہے نا، پھر گھر بار چھڑنا پہندہ ہے، اپنا وطن خیر باد کہنا پہندہ ہے، وطنوں بے وطن ہونا پہندہ ہے۔ جناب موسیٰ قوم
قوم نو لے کے ٹر پے نے اور جدو دریا دے کنارے تے پہنچ دے نے اور فرعون نو بھی خبراں مل گئیاں نے فرعون اپنیاں فوجاں لے کے تے انہاں دے پیچھے ٹر پے آئے ہن اگے دریا دیاں موجاں نے پیچھے فرعون دیاں فوجاں نے تے قوم کہن لگی موسیٰ اے دے نالو تے چنگا سے فرعون دیاں غلامیاں ہی کر دے رہندے انہاں دیاں جناب خدمتاں کر دے رہندے آ چنگا سانو درمیان دے اندر لے آ کے پسا دیتا ہی جناب موسیٰ علیہ السلام فرماندے نے اے میری قوم والیو پریشان نہ ہویا جے اللہ میرے نالے اور جناب موسیٰ علیہ السلام نو اللہ ذوالجلال فرماندے نے موسیٰ پہ آرے آئے پانی دے اندر ذرا اپنا سوٹا تے مارے سوٹا مارے آسا مارے آئے 12 سڑکاں تیار ہو جاندیاں نے 12 موٹر وے بن جاندے نے جناب موسیٰ علیہ السلام اپنی قوم نو لے کے نکل گئے نے فرعون پچھو آیا سمجھے یار رستے میں بنائے نے اے آندہ سڑکاں میں تیار کروائیاں نے اے بھی فوج نو لے کے دریا دے اندر ٹر پہ آئے رب والو آڈر آگے آئے اے پانی چلنا شروع کر دے جیڑا آنا ربکم العالی دا دعوے دارے اینو آزم مزہ چکھا دینے کہ خدائی دا دعویٰ کمیں کریے دا اے جناب موسیٰ علیہ السلام دے ویندے آئے اللہ نے فرعون تے اے دیاں فوجانو غرق کر دیتا ہے اے جس رستے رب موسیٰ دیاں فوجاں جس رستے رب موسیٰ دیاں فوجاں دریا تو پار لگائیاں جس رستے موسیٰ دیاں فوجاں رب نے پار لگائیاں تے اسے رستے فرعونی فوجاں رب قدرت والا ہے نا اسے رستے فرعونی فوجاں رب نے غرق کرائیاں ہن رب العالمین نے آزادیاں دے دیتیاں نے آزادیاں مل گئیاں نے جناب موسیٰ علیہ السلام دی قوم والے آنو اللہ ذوالجلال فرما رہے نے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ آجے آزادی اینو آزادی آندے نے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آل فرعون يسومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظیم اللہ ذوالجلال فرما رہے نے اے پیارے موسیٰ علیہ السلام تے قوم والیو او ویلا یاد کرو جدو فرعونیے تواڈے بچیاں بیٹیاں قتل کر دے سانے سواڈیاں بیٹیاں زندہ رکھیا کر دے سانے اور میں تے پڑھ رہا سا 40,000 بچہ انہاں فرعونیاں نے قتل کروا دیتا ہے
اس فرعون نے 40,000 بچہ قتل کیتا ہے تے ویکھ لو غلامی والی زندگی والا قادی زندگی ہے جدو آزادیاں مل گئیاں نے جدو رب آزادی والی نعمت عطا فرما دے وے تے رب نے قرآن بنا کے نازل فرمایا ہے اللہ ذوالجلال فرما رہے نے کرنا کی ہے لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اچھی کہہ دیو او تسی آزاد ہی بیٹھے ہو تو آڑے تے سبحان اللہ دی قید نہیں پابندی نہیں ذرا اچھی کہہ دیو سبحان اللہ اوے خلو اللہ ذوالجلال فرما رہے نے لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اگر میں رب دا شکریہ ادا کر دے جاؤ گے اس آزادی دے بدلے میں رب نو یاد کرو گے تے میں رب اور نعمتاں عطا کردہ جاواں گا اگر کفر کرو گے نہ شکریہ کرو گے میں رب عذاباں دے اندر مبتلا فرما دیواں گا ہن چاہیدہ اے سی کہ بنی اسرائیل والے رب دا شکریہ ادا کر دے لیکن شکریہ دے بجائے اس قوم والے نے بچڑے نو پوجنا شروع کر دیتا ہے انہاں نے جناب ویکھ لو رب دے نال شریک بنا لیا بچڑے نو میں انہاں نے نعمت دے بدلے نہ شکریاں کہتیاں نے اور جدو بندہ نہ شکرہ ہو جاندہ ہے نا اللہ دیاں نعمتاں دا شکریہ ادا نہیں نہ کردہ ہے رب پھر عذاباں دے اندر مبتلا فرما دین دے جے سپارہ 13واں جے اللہ ذوالجلال فرما رہے نے ان عذابی لشدید میں رب عذاباں دے اندر مبتلا فرما دے مانگا بڑے سخت عذاباں دے اندر گرفتار کرانگا اس قوم والے آنے آزادی دی نعمت مل جان دے بعد جدو شکریہ ادا نہیں کہتا نہ شکری کہتی ہے اللہ نے اس قوم تے ٹڈیاں دا عذاب نازل کر دیتا ہے بستریاں دے اندر ٹڈیاں نے کھانے دے اندر ٹڈیاں نظر آ رہیاں نے ہر جگہ تے ٹڈیاں دا عذاب نظر آ رہے آئے صرف ایتھے ہی بس نہیں اللہ نے جمعہ دا عذاب نہ تے نازل فرما دیتا ہے نہ شکریہ دے بدلے اللہ نے اینا تے خون دا عذاب نازل فرما دیتا ہے کپڑیاں تے خون نظر آ رہے آئے کھانے دے اندر خون نظر آ رہے آئے اللہ نے مینڈکاں دا عذاب نازل کر دیتا ہے ہر جگہ تے ڈڈو نظر آ رہے نے مینڈک نظر آ رہے نے اے اودو ہوندہ ہے جدو بندہ نعمت مل جائے تے بندہ نہ شکری کردہ نظر آئے اگر شکریہ ادا کرے گا لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اللہ فرمان دینے میں رب اور نعمت عطا کرانگا اس قوم نے نہ شکریاں کہتیاں نے اللہ نے عذاباں دے اندر مبتلا فرما دیتا ہے ویلا گزر دا جا رہے آئے ویلا لنگ دا جا رہے آئے میرے تے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں نے جدو اعلان نبوت فرمایا ہے اللہ ذوالجلال نے قرآن نازل فرما دیتا ہے اقرا اوے خلونا اللہ ذوالجلال نے آج پہلی وحی نازل فرما دیتی ہے اور جدو آقا علیہ السلام قوم والے آندے سامنے آئے نے رب نے بھی فرمایا اے میرے پیارے پیغمبر علیہ السلام جی یا ایوہ المدثر یا ایوہ المدثر
मुदस्सिर कुम वअनज़िर वरब्बक फकब्बिर वसियाबक फत्तहिर वर्रुज्ज़ फहजुर वला तमनुन तस्तकसिर। ए मेरे प्यारे महबूबा सौन वाले वेले खत्म हो गए ने, उठ के ते रब दे नाम दियां तुमा पा देवो, अपने रब दियां बड़ाइयां ते किबरियाइयां बयान फरमा देवो। जदों ऐलाने नबूवत फरमाया जग्गां दे पीर अलैहिस्सलातो सलाम ते मक्के वालियां ने जुल्म ते ज़ियादतियां करनियां शुरू कर दित्तियां ने। आका अलैहिस्सलातो सलाम ते 17 दफा इन्हां मक्के वालियां ने कत्ल दे प्रोग्राम बनाए ने। 17 मौके ऐसे आए ने जदों इन्हां मक्के वालियां ने कत्ल करन दा प्रोग्राम बनाया है। आका अलैहिस्सलातो सलाम दे परवानियां नू वेख लो, इन्हां मक्के वालियां ने ये जुल्म ते ज़ियादतियां इन्हां ते करनियां शुरू कर दित्तियां ने। ए वेख लो आका अलैहिस्सलाम दे परवाने आका अलैहिस्सलाम दे कोल आए ने। अल्लाह दे नबी जी जाइए ते जाइए केड़े पासे? प्यारे पैगंबर अलैहिस्सलातो सलाम ने अपने परवाने दियां परेशानियां वल तक आए। कहते मेरे आका अलैहिस्सलातो सलाम दे प्यारे बिलाल नो भख दे कोयलियां ते लिटांदे नजर आ रहे ने। सैयदा सुमैया बेबे सुमैया रजी अल्लाह तआला अन्हा इन्हां दे जिस्म दे दो दो टुकड़े केते जा रहे ने। सैयदा ज़नीरा रजी अल्लाह तआला अन्हा इन्हां दियां अखां दे अंदर लोहे दियां सलाइयां गरम करके डाल दे नजर आ रहे ने। तौबा अल्लाह मेरी तौबा मेरे पाक पैगंबर अलैहिस्सलातो सलाम अपने परवाने आनो हिजरत करन दा पैगाम दे रहे ने। हिजरत हबशा पहली है और दूसरे नंबर ते मदीना मुनव्वरा वल आका अलैहिस्सलाम भी हिजरत करके जा रहे ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे परवाने में हिजरत करके जा रहे ने। और जदों नबी अलैहिस्सलाम दे जान सारा ने हिजरत की है ना, आ वेख लो पाकिस्तान आउंदे आउंदे इंडिया तो लोग जिन्हां ने हिजरत करके आए ने, जेड़े मुहाजर ने ना पाकिस्तान दे अंदर रहने वाले, उन्हां नूं पता कि हिजरत किन्नों के आ जांदा है। अपना वतन छड्डना किन्ना नाजुक तरीन मरहला होया करदा है। मैं अगे जाके दी वजाहत करांगा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातो सलाम दे परवाने वेख लो हिजरत करके जा रहे ने। आजादी चाहते ने ना, आजादी मिल जाए। मक्के वालियां दी गुलामी सानू गवारा नहीं है। ए आका अलैहिस्सलातो सलाम दे जाने सारे हिजरत करके जा रहे ने। आ वेख लो एक प्यारे पैगंबर अलैहिस्सलाम दे प्यारे परवाने नाम ते इन्हां दा अजे अब्दुल उज़्ज़ा है। आ वेख लवो ना अब्दुल उज़्ज़ा अजे बच्चे ही ने ते वेख लो बाप इन्हां दा दुनिया तो चला गया है। बचपन दे अंदर ही अब्दुल उज़्ज़ा यतीम हो जांदे ने। ते ए जनाब इन्हां दा चचा बड़ा मालदार आदमी है। ए जनाब अपने भतीजे नूं अपने कोल रख लैंदा है। वेंदियां वेंदियां दिन गुजरते जा रहे ने। अज ये अब्दुल उज़्ज़ा जवान हो जाते ने और जनाब चाचे ने बड़ा मालो मनाल अता फरमा दिता है। भेड़ां बकरियां ते ऊंटां ते जानवर नजर आ रहे ने, इजड़ चरदे नजर आ रहे ने। और एक वेला ओ
بھی آیا اے شہزادیاں والی زندگی گزارن والا ہے، روزانہ لباس بدلدا ہے، ریشمی لباس پان والا ہے۔ اے اج دا عبدالعزا جیڑا ہے، اے دے کنی آواز پہ جاندی ہے، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اینا دے کنی آواز پہ گئی ہے تے دلوں یقین ہو گیا اللہ دے علاوہ الہ کوئی نہیں ہے، رب دے علاوہ حاجت روا تے مشکل کشا کوئی نہیں ہے۔ کلمہ پڑھیا تے چاچے دے کول آ گیا نے، چاچا جی میں نبی علیہ السلام دا کلمہ پڑھ لیا۔ چاچا کہنے لگا ہوئے عبدالعزا ویکھنا کنج دیاں گلاں کرن دے آئے، اپنے باپ دادے دے دینوں چھڑ بیٹھا ہے۔ کہنے لگے میں یقین نال کلمہ پڑھ لیا، میں اے دے تو پیچھے نہیں ہٹ سکدا۔ چاچا آندہ پھر مال میرا ہے، منو مال واپس کر دے، بھیڑاں بکریاں دے جڑ میرے حوالے کر دے۔ ویکھ لو شہزادیاں والی زندگی گزارن والا ہے۔ کہنے لگا چاچا جی مال قربان کرنا منظور ہے، پر میں آمینہ دے لال علیہ السلام دا کلمہ چھڑ نہیں ہو سکدا ہے، کلمہ چھڑنا منظور نہیں کرانگا ہے۔ اے جدوں نکلن لگ دینے دروازے کل جان دینے، چاچے نے واپس بلایا۔ چاچا کہنے لگا اے عبدالعزا جڑے کپڑے پائے نہیں ہے، اے بھی تے میری کمائی دے کپڑے پائے نہیں ہے، اے تن دا لباس بھی لا کے چلا جائے، اپنے کپڑے بھی اتار کے منو دے جائے۔ اللہ دی قسم او فیصلہ بادیو اساں تے آزادی نو کھیل تماشا سمجھ لے ہے۔ اینا لوگاں کو لو پوچھیا کرو جنہاں نے اپنا سب کچھ قربان کروا لے آئے، جنہاں نے اپنے تن دے کپڑے بھی اتارنے گوارا کر لینے۔ چاچے نے آکھیا کپڑے اتار دے، اے نبی علیہ السلام دے پروانے نے کپڑے بھی لا دیتے نے۔ رات دیاں تاریکیاں دا اندھیرا ہے، ہن برہنہ نظر آ رہے نے، اے گلیاں مکے دیاں دے اندر ٹر دے جا رہے نے۔ جا دروازہ اپنی امی دا کھڑکا دین دینے، آواز دین دینے امی جانے، ماں دروازے تے آن دیئے تے دروازہ کھول لگ دیئے کہ میرا بیٹا آیا ہے۔ کہنے لگے امی دروازہ نہ کھولے آجے۔ ماں کہنے لگی پترا، ماما تے پتران دے چہرے ویکھنو ترسیا کر دیا نے۔ اے میرے بیٹے لال عبدالعزا کیوں نہ میں تیرا چہرہ تکا، کیوں نہ دروازہ کھولا۔ بیٹا اندے امی جانے اصل دے اندر گالے وے میرا جسم کھندے قابل نہیں ہے، میرے تن تے کپڑے نہیں، میرے جسم تے لباس کوئی نہیں ہے، دروازہ نہ کھولے آجے۔ ماں کہنے لگی پترا خیر تے ہے وے، کپڑے کیوں اتار لینی ہے؟ کہنے لگے امی چاچے نے سارا مال لے لے آئے، چاچے نے کپڑے بھی اتروا لینے۔ ماں دیئے میرے بیٹے کپڑے کیوں اتار لینی ہے، وجہ کی ہے؟ کہنے لگے میں دلوں اقرار کر لے آئے، میں زبانوں کہہ لے آئے، لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ، گج کے بولو لا الہ
الا اللہ ویخ لو نا لا الہ کہنا آسان ہے کوئی ویخ لو جنہ نے لا الہ آکے آئے کہن لگے امی جانے میں آمینہ دے لال دا کلمہ پڑھ کے آ رہا میں تے مان دی پھر میرے دروازے تے کی لین آئے جا جے اپنے پیو دادے دے دینوں چھڑ دیتا یہ میرے گھر دے اندر بھی تیرے رہن لئی جگہ کوئی نہیں ہے او یار فیصل آبادیو جدو ماں نے انیاں گلاں کیتیاں ہونگیاں پتر دے دل دے اندر خیال تے آئے ہونگے اماں پہ آ رہی ہے ماں پہ تے اپنی اولاداں تو مر جاندے نے اپنی جان تے دکھ تے صدمے گوارا کر لیندے نے اپنی اولاداں تے دکھ ماں پیاں کولو نہیں گوارا کیتے جاندے پر درمیان دے اندر کلمہ آ گیا ہے کلمے دی وجہ تو ماں پیاں دیاں محبتاں دیاں قربانیاں دینیاں پیندیاں نے اپنے وطن دیاں قربانیاں دینیاں پیندیاں نے ماں دیئے پتران جا پھر میرے دروازے تے بھی دروازے تو می چلا جائے میں دروازہ نہیں کھولاں گی تے جناب عبدالعزا کہنے لگے امی جانے کوئی جگہ نہیں میں لینا چاہتا تو آڈے کولو اپنا سطر ٹکن واسطے اپنا جناب کپڑائی تھوڑا جیا دے دیو کار دے ویچو کو منو لباسی دے دیو تے ماں نے کپڑے نہیں دیتے لباس نہیں دیتا ماں نے ایک گندہ جیا ٹاٹ دیوار تو بار سوٹ دیتا ہے ایک گندہ ٹاٹ جناب عبدالعزا نے پکڑے آئے او دے دو ٹکڑے کر دیندے نے ایک گندے ٹاٹ دا ٹکڑا اپنے کندھیاں تے رکھ لیندے نے ایک اپنے لک بن لیندے نے اپنا سطر ٹک لیندے نے ٹانپ لیندے نے اے شہزادیاں والی زندگی گزارن والا سردیاں دیاں ٹھٹر دیاں ہویاں راتاں نے تن تے لباس بھی کوئی نہیں پیری پان واسطے جوتی بھی کوئی نہیں تے مکیوں ٹور پہنے مدینے والے کی منظر ہوئے گا کی انداز ہوئے گا جدو نبی علیہ السلام دا پروانہ جا رہا ہوئے گا رات دے سناٹے دے اندر سفر ہو رہا ہے دن گزر دے جا رہے نے راتاں گزر دیاں جا رہیاں نے پیدل جا رہے نے تے جناب آقا علیہ السلام دے شہر مدینہ دے اندر پہنچ جاندے نے ویندے ہر رات دی طریقی ویلے مسجد نبوی دے دروازے تے بہ جاندے نے ادھروں سیری دا ویلا آیا ہے جگہ دے پیر علیہ السلام اپنے حجرے تو نکل دے نے تے مسجد دے اندر آ رہے نے تے اندھیرے دے اندر ایک نوجوانوں بیٹھے آوے کے آئے اوہ نوجوان تو کون ہے تے کتھوں آیا ہے انہیں اپنی ساری داستان سنا دیتی ہے آقا علیہ السلام نو کہن لگا اللہ دے نبی جی میں سب کچھ لوٹا کے آیا میں پر دین بچا کے آگیا میں آقا علیہ السلام نے اپنے نبوت والے سینے دے نال عبدالعزا دا سینہ لگا لے آئے اللہ نے مولوی کنہ پیارا پا کے وخایا ہے جگہ دے پیر علیہ السلام نے یہ نہیں بیکھیا ایک گندہ ٹاٹے نے لپیٹے آئے تے میرا نبوت والا سینہ ہے یہ نہیں تکے آئے بلکہ اس عبدالعزا نو اپنے سینے نہ لگا لیندے نے ادھرو جناب بلال اذان پڑھ دے نے اذان دے بعد نماز ہو جاندی ہے آقا علیہ السلام فرمان دے نے صحابی آج جانا نہیں ذرا بیر جا بیٹھ جایا جے کپڑے لے آکے نو پہنا دیتے گئے نے آقا علیہ السلام فرمان دے نے آج میں واز نہیں کرنا آج آن والا عبدالعزا
عزہ وعد کرے گا، اپنی داستان ہجرت سنا رہے آئے۔ آقا علیہ السلام فرماندے نے عبدالعزہ آج دے بعد تیرا نام میں محمد نے عبداللہ رکھ دیتا ہے، اور دو ٹاٹ جڑے نے ذوالبجادین اے جناب عبداللہ ذوالبجادین دو ٹاٹا والا ہے، دو کپڑے والا ہے۔ آوے خلونا پیارے عبداللہ فرمایا کر دے سانے، سارے صحابہ مینو عبداللہ کہہ کے بلان دے سانے۔ نبی علیہ السلام ذوالبجادین دے نام نل پکاریا کر دے سانے، دو ٹاٹا والا دو کپڑے والا ہے۔ آقا علیہ السلام نو ایک دن عرض کردہ ہے، اللہ دے نبی جی تو آڈے پروانے قرآن پڑھ دینے، ذرا منوں میں قرآن پڑھا دیا۔ آقا علیہ السلام قرآن پڑھان دینے۔ ایک دن نماز دے پہلا مسجد نبوی دے اندر جناب عبداللہ ذوالبجادین قرآن دی تلاوت کر رہنے، بسم اللہ الرحمن الرحیم۔ جناب عبداللہ قرآن پڑھتے نے بڑے وجد نالے مزے لے لے کے تے قرآن دی تلاوت کر رہنے۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سندے نے اپنی روب دار تے گرج دار آواز نہ لاندے نے، اوے عبداللہ حولی قرآن پڑھیا کرے، صحابہ دیاں نمازاں خراب کرنا ہے۔ انیاں گلاں جدو آقا علیہ السلام ہی سندے نے تے تیزی دے نال چل دے جناب فاروق اعظم دے کول آمدے نے، کندھے تو پکڑ کے آندے نے، پیارے عمر سارے صحابہ نال گرجدار آواز نال گل کر لیا کرے، اے میرے عمر سارے میرے پروانیاں دے نال گرجدار آواز نال بلا لیا کرے، پر میرے عبداللہ ذوالبجادین نال جدو بھی گل کرنی ہے آرام نال گل کرنی ہے، آہستہ آواز نال بولانا ہے۔ اللہ دے نبی جی اے دے اندر راز کیے، آقا علیہ السلام فرماندے نے پیارے عمر تینوں پتہ نہیں اے میرا پروانہ شہزادیاں والی زندگی گزارن والا ہے، اپنا سب کچھ لٹا کے آگے آئے تے ایمان بچا کے آیا ہے۔ آوے خلو ہجرت کرنیاں پیندیاں نے، مکے والیاں تو اللہ نے نجات عطا فرما دیتی ہے، پھر نبی علیہ السلام دے پروانیاں نے رب دا شکریہ ادا کیتا ہے، اللہ نے اور نعمتاں نال مالا مال فرما دیتا ہے، اللہ نے رحمتاں دا نزول فرما دیتا ہے۔ رب العالمین فرما رہے ہیں لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔
اللہ ذل جلال فرما رہے نے اگر نعمتاں دے بدلے شکریہ ادا کرو گے میں رب تانوں ہور دیندا جاواں گا۔ اوے پاکستانیوں غور تے کریا کرو نا رب نے کیڑی نعمت جیڑی تانوں عطا نہیں فرمائی آ کسے ملک دے اندر 6 مہینے دینی رہندا ہے، کسے ملک دے اندر ویکھ لو جناب کسے ملک دے اندر 6 مہینے راتاں ہی راتاں رہندیاں نے، کسے ملک دے اندر روزانہ بارش ہے، کسے ملک دے اندر جناب سردی سردی ہے، کسے ملک دے اندر گرمی گرمی ہے۔ تیرے پاکستان دے اندر اللہ نے سردی بھی دے دیتی ہے، گرمی دا موسم ہی موجود ہے۔ اس پاکستان دے اندر موسم بہار بھی ہے، موسم خزاں بھی ہے۔ تیرے پاکستان دے اندر پہاڑ بھی نے، تیرے پاکستان دے اندر صحرا بھی نے۔ اوے پاکستان دے اندر رب نے ویکھ لو دریا بھی تے سمندر بھی بنا دیتے نے۔ پاکستان دے اندر معدنیات بھی ہے، جمادات نباتات بھی ہے۔ کیڑی نعمت ہے جیڑی رب نے تینوں عطا نہیں فرمائی ہے، اور ساری دی یہ ساری کائنات تیرے واسطے، ساری دی یہ ساری کائنات تیرے واسطے، اے دن تیرے لئی رات تیرے واسطے، تیرے لئی زمین آسمان تیرے واسطے، اور کملیا اے دومینی جہان تیرے واسطے، او کملیا اے دومینی جہان تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چال دا تیار تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، اے گچھے نی انگوراں دے تیار تیرے واسطے، اے جامنا تے فالسان بخارا تیرے واسطے، کیلا ہری چال دا نیارا تیرے واسطے، اے کھیتیاں تے سبزار زار تیرے واسطے، باغ وچ آوندیا بہار تیرے واسطے، او باشنا جو بھلاں دا جناب تیرے واسطے، او بادشاہ جو پھلاں دا جناب تیرے واسطے، ہے باشنا کھلار دا غلاب تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، کاؤ تے پیندیا تریل تیرے واسطے، اے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناؤندیاں نشید تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دلال جیا رسول تیرے واسطے۔ اللہ ذل جلال فرما رہے نے لَإِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اگر شکریہ ادا کرو گے میں رب ہور نعمت عطا کردا جاواں گا۔ ایک ویلا آیا امام مالک نے آزادی دی تحریک چلائی ہے، امام احمد ابن حنبل نے تحریک چلائی ہے، امام ابن تیمیہ نے تحریک چلائی ہے، ویلا پھر اور گزردا جا رہا ہے بر صغیر دے اندر۔ اب ویکھ لو نا انڈیا پاکستان
پاکستان بنگلہ دیش کٹھا سی جدو سارا بر صغیر دے نام نال یاد کیتا جاندا سی اور انگریز نہ انگریز 1801 دے اندر تاجر بن کے پاکستان بر صغیر دے اندر داخل ہویا ہے تجارت کرنے واسطے 1818 دے اندر یہ حاکم بن کے بہ جاندا ہے 17 سالاں دے اندر انہیں بر صغیر تے قبضہ کر لے آئے پھر ظلم تے زیادتیاں کردہ جا رہے آئے 1861 تو لے کے 1864 تک ان 3 سالاں دے اندر 14,000 علماء نو شہید کر دیتا گیا ہے 14,000 علماء نو قتل کروا دیتا گیا ہے ان علماء نے آزادی دی تحریک چلائی ہے سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ ویکھ لو ویندے آئے ثابت تو پہلے اے جناب جنہاں نے کلمہ بلند کیتا ہے پاکستان کا مطلب کیا ہے لا الہ الا اللہ میر ابراہیم سے آل کوٹی رحمت اللہ علیہ انہوں نے نعرہ بلند کیتا ہے لے کے رہیں گے پاکستان بن کے رہے گا پاکستان اے بطل حریت سید داود غزنوی رحمت اللہ علیہ نے نعرہ بلند کیتا ہے جدو علماء نے آزادی دی تحریک شروع کیتی ہے انگریز دی حکومت جیڑی ہے دلی تو لے کے پشاور تک کوئی درخت ایسا نظر نہیں سی آؤندا جس درخت کسے عالم دین دا لاشا لڑکیا نظر نہیں سی آیا کردہ لاہور جاندے جے نا لاہور بادشاہی مسجد دے اندر جاندے ہو بادشاہی مسجد دے اندر جا کے سیلفیاں لین والے ہو تصویراں بنان والے ہو کدی بادشاہی مسجد دی تاریخ نو تے یاد کریا کرو نا انگریز نے اس بادشاہی مسجد دے اندر سولی دا پھندا تیار کیتا ہے علماء نو لے آندا جاندا ہے جیڑے علماء آندے نے کہ اللہ ایک کوئی ہے اساں انگریز دی غلامی گوارا نہیں کر دے اس سولی دے پھندے تے لڑکا دیتا جاندا سی تو انہوں نے نعرہ بلند کیتا ہے پاکستان کا مطلب کیا لا الہ پاکستان کا حولی ذرا بولے آجے کیونکہ کلمے تے دفعہ چتالی لگی ہے پاکستان کا مطلب کیا لا الہ لا الہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ ہر ایک اے ہو دیوے صدا لا الہ گونج پیدا ہو جائے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ ہر ایک اے ہو دیوے صدا لا الہ الا اللہ ہر ایک مرزان دی اے ہو دوا لا الہ الا اللہ ہاتھ لہرا کے بلند کر کے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ ہر مرزان دی اے ہو دوا لا الہ الا اللہ ہر ایک دی ہے اے ہو صدا لا الہ الا اللہ اویخ لو لا الہ دا مانا ہے اے نہیں کہ لا الہ دا مانا جناب ہے کہ جو مرضی بندہ ذہن دے اندر آئے دل دے اندر آئے تے بندہ کردہ جائے اوہ آزادیاں ایویں نہیں آزادیاں مل گئیاں آج دے نوجوان ویکھ لو موٹر سائیکلاں دیاں بانسریاں نکال کے تے توتیاں بجاندے نظر آ رہے نے بھنگڑے ڈال دے نظر آ رہے نے خرافات کر دے باجے بجاندے نظر آ رہے نے توبہ اللہ میری توبہ اینا نوجوان
नौजवानों नू की पता है पाकिस्तान किवें मिलिया है, पाकिस्तान किवें हासिल कीता गया है। आ वेख लो असी पाकिस्तानी हाँ, गाड़ी ते झंडा पाकिस्तान दा लहराया गया है, गाड़ी दे अंदर गाने इंडिया दे चलते नजर आ रहे ने। तेरी गैरत दा जनाजा नहीं निकल गया कि झंडा तेरी गड्डी ते पाकिस्तान दा लहरांदा पिया, तेरी गड्डी दे अंदर गाने इंडिया दे चलन डे ने, तेरे मकान दी छत ते झंडा पाकिस्तान दा लहरावे ते तेरे कमरे दे अंदर फिल्म इंडिया दी चलती नजर आवे, तेरी गैरत किथे नजर आउंदी है। अज दे नौजवान ने अपनी बूथी ते झंडा पाकिस्तान दा लगा लिया ते एदे अंदर गंद भरिया नजर आ रहा है। तौबा अल्लाह मेरी तौबा। नौजवानों वेख लो साडी गैरत ईमानी किथे चली गई है। किते तूतियां बाजियां तो वेल नहीं मिलता ते अजकल तुहाडे ओरे फैसलाबाद दे अंदर है कि नहीं, साडे गुजरांवाला दे अंदर ओ जड़ा टका टक टका टक एदे तो मान नहीं। नौजवान नस्ल तबाह हो रही है, बर्बाद हो रही है। नौजवानों अपनी दास्तान पढ़िया करो बड़े आंदी। अंग्रेज ने अजाना ते पाबंदी लगा देती है कि किसी मस्जिद के अंदर अजान नहीं हो सकती। दिल्ली दी जामिया मस्जिद चंद नौजवान उठे ने। अज दे नौजवान नू की कदर है, इन्हां ने कदों अपने बड़ियां दियां कुर्बानियां पेश कीतियां ने। साडे वड्डे कुर्बान होए हुंदे ना, सानू कदर हुंदी पाकिस्तान दी, कदर पुछनी आ उन्हां कोलों जाके पाकिस्तान दी कदर पुछ लै। अजे ओ वडेरे जिंदा ने जिन्हां ने पाकिस्तान दे नक्शे तो अपनियां इज्जतां लुटा दित्तियां ने। अजे ओ लोग जिंदा ने जिन्हां ने पाकिस्तान बंदिया अपनियां अखां नाल वेखे आए। अजे ओ लोग जिंदा ने वडेरे जिंदा ने जिन्हां ने पाकिस्तान आउंदिया अपनियां जवान बेटियां दियां इज्जतां लुट दियां अपनियां अखां नाल तके आए। अजे ओ लोग जिंदा ने उन्हां वडेरियां कोलों जाके सवाल करया कर जिन्हां ने पाकिस्तान दे अंदर हिजरत कीती है। उन्हां कोलों वडेरियां कोलों जाके सवाल करया कर। अल्लाह दी कसम है फैसलाबादियो 1000 दा काफला टुरदा है। राह आउंदियां हिंदुआं ते सिखां ने बरछियां ते नेज़ियां दे नाल मुसलमानां ते हमला कर दिता है। इंज कट देने पै इंज लाशां दियां ढेरियां लग जांदियां ने जिवें जिमींदार ने फसल कट के ते ढेरियां लगाइयां ने। हजरत हाफिज अब्दुल कादर रोपड़ी रहमतुल्लाह अलैह ओ फरमांदे ने मैं पाकिस्तान आउंदियां अपनियां अखां नाल तके आए एक नौजवान बेटी है इंज पत्थर नाल टेक लगा के बैठी ते खून लत पत उन्हें अपने खून दे नाल उस पत्थर ते लिख देता है पाकिस्तान का मतलब क्या, ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह। तौबा अल्लाह मेरी तौबा। ओ यार मैनू तेनू पाकिस्तान दी की कदर उन्हां कोलों पुछया कर। एक नौजवान बेटी 17 साल 16 साल एदी उम्र आ रही है इन्हें कुरान अपने सीने दे नाल लगाया है। राह आउंदियां ए जनाब
ہندو تے سکھ دے تے حملہ کر دینے قرآن دے ورق پھاڑ دیتے جاندے نے قرآن دے ورق زمین تے بچھا دیتے نے زبان زیب نہیں دے رہی او یار ویکھ لے جنہاں نے قربانیاں دیتیاں نے اس نوجوان 16 سال دی عمر دی بچی ہے قرآن دے ورقاں تے نو لٹا دیتا گیا ہے استغفر اللہ معاذ اللہ اس کرما والی مسلمان بچی دی عزت نو تار تار کیتا جا رہا ہے قتل کر دیتا جاندا ہے چند نوجوان مسلمان بیٹیاں نے جدو عزتاں لٹ دیاں ویکھیا انہاں نوجوان بیٹیاں نے اپنیاں عزتاں بچان واسطے بند کمیاں دے اندر چھلانگا لگا دیتیاں نے تے چل دے دریا دے اندر چھالا مار کے اپنیاں عزتاں بچا لیاں نے نوجوانوں اپنی جوانی دی قدر کرو ویکھو نوجوان جنہاں نے اپنیاں جانا قربان کروا لیاں نے دلی دی جامع مسجد انگریز نے تالا لگا دیتا ہے اذان تے پابندی ہے چند نوجوان اٹھ دینے درواز دیوار پھلان کے مسجد دے اندر چلے گئے نے تے مینار تے چڑھ گئے نے جس مینار تے اذان دیتی جاندی ہے اے سپیکروں والا تے او دو رواج ہے کوئی نہیں دور کوئی نہیں نوجوان مینار تے چلے گئے نے ایک نوجوان کھڑا ہو گیا ہے آندھے اللہ اکبر اللہ اکبر نیچے پیرا انگریز دے فوجیاں دا لگا ہے انہیں سدھا فائر کیتا ہے گولی نوجوان دے سینے تے جا لگ دیئے شہید ہو کے تے زمین تے ڈگ جاندہ ہے دوجہ نوجوان کھڑا ہو گیا ہے اللہ اکبر اللہ اکبر اے دے سینے دے اندر بھی گولی پیوست ہو جاندی ہے شہید ہو کے تے ڈگ جاندہ ہے تیجا نوجوان کھڑا ہو گیا ہے اشہد اللہ الہ الا اللہ اے بھی شہید ہو گیا ہے چوتھا نوجوان اٹھ دائے اشہد اللہ الہ الا اللہ اے بھی شہید ہو گیا ہے پنجواں نوجوان کھڑا ہو گیا ہے اشہد ان محمد رسول اللہ اے بھی شہید ہو گیا ہے جن نے اذان دے کلمات نے انہیں نوجوانوں نے اپنیاں جوانیاں قربان کروا دیتیاں نے اللہ دے رستے دے اندر جامع شہادت نوش کر جاندے نے اور یار منو تو انو پاکستان دی کی قدر ہے اساں کتھے قربانیاں دینیاں نے اسی تے سکے دعوے کرنے والے تے نعرے لانے والے حرمت رسول پر جان بھی قربان ہے اسا جان قربان کدو کرنی ہے اسی تے فجر ویلے نیند دی قربانی نہیں دین دے جان دی قربانی کدو دینی ہے اسی تے عصر ویلے دکان تے بیٹھے آئے دکان تے گاہک دی قربانی نہیں دین دے اسی جان دی کدو قربانی پیش کرنے والے آئے ایمیں دوغلی پلیس اختیار نہ کرے آکارے حضرت علامہ ظہیر رحمت اللہ علیہ او فرمان دینے میں پنجاب لائبریری دا مطالعہ کر رہے آسائے تے پڑھ دیا ایک اممہ جی دی داستان ہے پاکستان آؤندیا پاکستان آؤندیا اوے خلبونا اس ماں دے نالے دا خامد بھی ہے اے دے 4 نوجوان بیٹے بھی نے فرمان دے نے رستے دے اندر ہندو
ہندوؤں تے سکھاں نے حملہ کر دیتا ہے ایک اما جی دے سینے دے نال دودھ پیندا بچہ نظر آیا انہاں سکھاں نے بچہ کھو کے انج اوپر لہرا دیتا ہے تے تھلے نیزے دی انی کر دیتی ہے بچہ نیزے دے اندر پرو دیتا گیا ہے بچے دیاں چیخاں بلند ہو جاندیاں نے فیصل آبادیو حالا اس بچے نے نعرہ بھی آج تک بلند نہیں کیتا اس بچے نو تے اجے بولندہ بھی وال نہیں آمدہ اے دے بڑے آندہ گناہ اے وے لا الہ الا اللہ لا الہ الا اللہ آوے خلونا سکھان دینے آوے کو مسلح جا رہے آجے پاکستان چاندہ ہے انج لہران دیندہ سب پاکستان دا جھنڈا بنا دیتا ہے توبہ اللہ میری توبہ اس ماں جی دے 4 بیٹے بھی شہید ہو جاندے نے خامد بھی جامع شہادت نوش کر گیا ہے تے جا رہی ہے رہا رہی ہے پاکستان دے اندر ہے سوال کر دیئے وے لوگو پاکستان دی سرحد کیڑی ہے دسن والے دس دن بی بی اے نہر تو ارلاک پاسا یہ انڈیا دا علاقہ ہے تے نہر تو پرلے پاسے پاکستان دا علاقہ ہے اس بی بی نے نہر عبور کیتی ہے پاکستان دے اندر آمدی ہے دسن والا دس دا بی بی پاکستان دی زمین آ گئی ہے اللہ دی قسم او لوگو بڑے کولو تاریخ سنیا کرو اس بی بی نے اپنا سار سجدے رکھ دیتا ہے تے آندھی اللہ تیرا لاکھ شکر ہے میں پاکستان دی سرحد تے پاک سرزمین تے اپنے قدم تے لگا لینے خامد چلا گیا ہے دکھ تے بڑھائے جوان شیران ورگے بیٹے شہید ہو گئے نے صدمہ تے بڑھائے اے دے نال خوشی اس گل دیئے میں پاک سرزمین تے اپنے قدم لگا لینے اونا دیاں قربانیاں دا اے مول پایا جا رہے ہیں آج پاکستان دے اندر ہر چیز موجود ہے پاکستان دے اندر گنڈا گردی تے موجود ہے پاکستان دے اندر رشوت موجود ہے پاکستان دے اندر سودی نظام تے موجود ہے اوہ فیصل آبادیو تُسی حاجی ہوری تے جناب دکان تے چلے جاندے نے اگر اونا نو پتہ لگ جاندہ نا ساڑیاں قربانیاں دا آمول پایا جانا سی حاجی اوری چودری اوری دکان تے چلے گیا نے تینوں کی پتا ہے تیرے بعد تیریاں جوان بیٹیاں اس کیبل دے بے کے کیڑا گند پھیندیاں نے معاذ اللہ خدا را نراض نہ ہونا میں تے حق سچ بیان کرندہ آدیاں نراض نہ ہویا جے میں تے تیری صلاح چانم رب دے دربار دے اندر کتے نہ کہہ دے وہ کہ سانو کیڑا کسے نے دسے آسی تیرے جان دے بعد پیچھے غور کرے آکارے تیرے بیٹے تے بیٹیاں کار دے اندر بے کے کیڑا گند ویندے نظر آمدے نے استغفر اللہ معاذ اللہ رب دے دربار دے اندر جواب تینوں دینا پوے گا پاکستان اگر پتہ ہوندہ اونانو کہ کچھ پاکستان دے اندر ہونا ہے پھر کی لوڑ سی ہجرتاں کران دیئے کی لوڑ سی جانا قربان کران دیئے کی لوڑ سی اپنیاں جوان بیٹیاں دیاں عزتاں لوٹان دیئے جدو مسلمان سچا پکا مسلمان سی جدو مسلمان سچا پکا مسلمان سی او دو بیڑیاں جہازاں والے کدو تے آنسی
چڑھیا گھوڑے تے سوار چڑھیا گھوڑے تے سمندراں تو پار ہو گیا چڑھیا گھوڑے تے سمندراں تو پار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اور جنوں ذرا اثر ہو گیا خلیلی رنگ دا او گنج بخش کولو نہیں خزانے منگدا او حسبن اللہ تھی شاہو کار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اور کوئی 70 تیاں مار کے دوبارے آمدہ پڑھدا کلمہ تے عزتاں جیاں پامدہ جبرائیل او دی شکل دا اتار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ جدو بندہ رب دا شکریہ ادا کردا رہے گا رب آندے نے میں ہور دیندا جاواں گا تے جدو ناشکری کرے گا نا جے بنی اسرائیلیاں تے رب نے ناشکری دے بدلے عذاب لے آندے نے تے ویکھ لو اساں پاکستان دی قدر نہیں کیتی ناشکرے ہو گئے ہاں تے بیلی نہیں مان ہے اے رب دا عذاب ہے اولادہ نافرمان نے اے بھی رب دا عذاب ہے کیڑا عذاب ہے وقت ختم ہو جاندہ ہے مضمون نہیں مکدا اللہ دے حضور دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.